حلقہ حیدر دی ہوئی آئی مولا صفدر دی ہوئی آئی نبی بالا ون والی تختت بہن والی ان دی گل کوئی نہ ہوئی اے تا گل کوئی نہ ہوئی گل تا حیدر دی ہوئی آئی ساڈی پنجابی اصطلاح چ جتھے ڈھیر رش ہوے نا اسی آدیں ملک کے ہے سلیمان فارسی انہاں بندیاں تو پوچھدا پیا اے ستر میں گفٹ کیتی وینا سیالکوٹ نو گفٹ کیتی وینا پنجابی ادب اس تو اگے ستر میں پنجابی ادب وچ اس تو اگے ستر آئی نہیں سکدی پنجابی دیا پروفیسراں وی میں نے ستر تے داد دتی جے سردار بننا ای سر چوے سلیمان اون دے کولا کھڑیا دن دوجے تے کچھ کر دے پے کر دے لیکن تسی تے نہ کھوا ایک کم نہ کر دے وہ رکھے بجا سلیمان دن وجائے پلانے دا ممبر حاجیاں دا مجمع ممبر تے دو میں پھرا ایتھے تو کھلوتا میں ایتھے میں کھلوتا ہے اجے میں نو ویلا یاد ہے سویل کمر نو مالک اپنی معافت رکھے آصف بھائی جتنیاں دعاواں میرے زمین مالک پاک دربار قبول فرما سلیمان فارسی پیا دے نو ویلا یاد کر لے یاد کر سب تو میں مبارک تو وجد دیا علی دے ہتھ چم چم کے خوشامد تو وجد کیتیا علی دے ہتھ چم چم کے خوشامد تو وجد کیتیا تیسرے حکم دی تعمیل جی کوشش کردا جے مولا کرے تے